علامہ محمد اقبال کلندر لاہوری مصور پاکستان آپ عورتوں نو خطاب فرمانے گل بڑی سنن والی آپ فرمانے میری ماں تسی ماں ہون دی حیثیت نال بچے نو قرآن پاک دی لوریاں دیو گی تے بچے دا سر نیزے تے چڑھ کے بھی قرآن پاک دی تلاوت کرے گا اور اگر پہن ہون دی حیثیت نال بچے نو قرآن دی لوری سناؤ گی تے بچہ حضرت عمر بن خطاب دی سیرت جیسا ہو جائے گا ماں نی گود سمر جائے باپ دا آنگن سمر جائے تے نسلاں سمر جانیاں ماں دی گود اور باپ دا آنگن خراب ہو جائے تے نسلہ بگڑ جانیاں ایک نوجوان ہے ہاں اللہ اکبر میرے گرامی قدر احباب ایک نوجوان کئیاں دنوں دا بھکھا کئیاں دنوں دا فاقہ دریا دے کنارے وضو پیا کردا ہے وضو دے دوران پانی دی سطح تے ایک سیب تیردا نظر آیا جو ہی قریب آیا بڑا خوشنما سے بڑا دلکش سے بڑا دلربا سے کئیاں دنوں دا فاقہ سی نوجوان نے اس سیب نو اٹھا لیا اور بھوک دی وجہ تو انہوں کھا لیا جو ہی سیب کھا لیا ضمیر نے ملامت کیتا نوجوان روڑ لگ پیا اے سیب میرا نہیں سی اے رڑدا آ رہا سی میں نو نہیں پتا ادا مالک کون میں مالک کو پوچھے بغیر سیب کھا لیا ہے قیامت والے دن میں اپنے رب نو کے جواب دیاں گا وہ نوجوان نے اس نوجوان دے ضمیر نے کہا مالک تلاش کر اور جا کے وہ کل معافی مانگ اور ترکیب ذہن دے اندر آئی کہ جس پاسوں سیب آ رہا سی ادھر سفر کرتا ہاں کوئی نہ کوئی سر پیر مل جائے گا چل دیاں او نوجوان ایک سیباں دے باغ دے اندر آیا اس سیباں دے چند پودے اور چند درخت دریا دے کنارے سن اور انہیں دیکھے اڑیاں ٹہنیاں اور شاخاں دریا دے پانی تے جھکیاں سن یقین ہو گیا اسے باغ دا سیب سی اندر چلا گیا مالک دا پتہ پوچھدیاں بزرگاں کو پہنچ گیا ایک بزرگ سفید داڑھی نورانی چہرہ ایک سیب دے درخت نال تکیہ لا کے بیٹھے پوچھیا جا کے بابا جی تسی اس باغ دے مالک ہو بابا جی نے ہاں دے اندر جواب دیتا نوجوان نے سارا ماجرا سنایا آدھا اس طرح بڑا سخت فاقہ اور بھوکسی میں وضو دے دوران اس سیب نو تیر دیا میں کیا آ رہا سی بھوک دا غلبہ سی میں اس سیب نو کھا لیا اور بعد اندر میرے ضمیر نے کیا یہ میرا سیب نہیں یہ کسی اور بندے دا سیب سی میں مالک کو جا کے معافی منگا کہ پوچھتیاں میں تواڈے باغ تک آیا حضرت صاحب میں اس سیب دا حق بخشمان آیا اس سیب دی معافی منگن آیا جرا تواڈی اجازت تو بغیر میں کھا لیا گرامی قدر آباد اے جڑے باغ دے مالک سن اے بھی کوئی عام بندے نہیں سن اے بہت بڑے بزرگ سن جنہاں نو تاریخ دیاں کتاباں عبداللہ سومائی دے نال یاد کر دیا نے انہاں نے اپنی نظر نال محسوس کر لیا کہ میرے باغ دے اندر کوئی عام بندہ نہیں آ گیا ہے شاہین آ گیا ہے عقاب آ گیا ہے باز آ گیا ہے اور اترے یگانہ آ گیا ہے انمول ہیرا آ گیا ہے جڑا ایک سیب دا حق بخشوان وستی اتنی دور سفر کر کے آ رہا ہے ادھے دل دے اندر خوف الہی بھی اگ پہ جلدی ہے اس بزرگ نے تیور بدل لے نوجوان نو ایک کیا کیا پتر اتنے بغیر اجازت تو سیب کھانا اور دعا معافیہ منگنیاں اتنی جلدی تینوں معافی نہیں ملے گی نوجوان کہندا بابا جی چلو پھر دسو کیویں معاف کرے گے فرمایا میریاں دو شرطاں نے کیڑیاں آپ نے فرمایا میری پہلی شرط ہے کہ تو 12 سال میرے پاک دی گوڈی کرے گا 12 ہفتے نہیں 12 مہینے نہیں سارے بولو کتنی
اچھی 12 دن نہیں، ہفتے نہیں، مہینے نہیں، 12 سال۔ ایک گل کرنی بڑی آسان ہے، ایک ٹائم گزارنا بڑا اوکھا ہے، ایک زندگی دا ایک بہت بڑا حصہ ہے۔ 12 سال میرے باغ دی خدمت کریں گا۔ نوجوان کہندا بابا جی مینوں اے شرط قبول ہے لیکن گارنٹی دیو مینوں سیب دا حق معاف کر دیو گے یا نہیں؟ او جڑا تواڈی اجازت تو بغیر کھادا ہے؟ آپ نے فرمایا ہاں ہاں گارنٹی ہے، میں تینوں تیرا حق معاف کر دیاں گا، معاف کر دیاں گا۔ میرے بھائیو اور گرامی قدر احباب، آج تے لوگ لکھ روپیہ کھا جانن، کروڑا روپیہ کھا جانن، زمین کے غلط کاغذات بنوا کے زمین تے قبضہ کر لینن، قرضہ کھا کے ہڑپ کر جانن، اور جناب سرمایہ دار اور مالک مزدوراں دیاں تنخواہاں پی جاندا ہے، مزدوراں دیاں تنخواہاں ہضم کر جاندا ہے، اور بڑا مطمئن پیا پھردا ہوندا ہے اودے کول کیڑا چیک کے میرا، اودے کول کیڑا اشکام ہے، او میرا کے کر لوے گا۔ میں کہنا ایک مزدور بندہ، ایک غریب بندہ سرمایہ دار اور کارخانہ دار دا کے کر سکتا ہے؟ میں نے ایک جگہ پہ ایک جملہ نظر آیا سی اور اتنے عرصے تو بعد آج بھی یاد آ رہا ہے کہ میری آنکھاں دے سامنے وہ جملہ ہے۔ میں جڑا جملہ لکھیا پڑھیا سی تو انہوں سنا دینا، لکھیا اے سی ظالم کی مار سے نہ ڈر، مظلوم کی آہ سے ڈر، امیر کی دولت سے نہ ڈر، غریب کی بد دعا سے ڈر۔ اے غریب تے مظلوم بھی بد دعا کو ڈرنا چاہیے۔ جدو غریب تے مظلوم بد دعا کردا ہے تو پھر سات آسمان چیر کے عرش معلا دا جا دروازہ کھڑکانی ہے، پھر ظالم دا تختہ الٹ جاتا ہے، پھر ظالم دا بیڑا غرق ہو جاتا ہے، پھر امیر دا ستیہ ناس ہو جاتا ہے۔ میرے بھائیو تاجدار بریلی اعلیٰ حضرت فاضل بریلی آپ فرماتے ہیں جس بندے نے کسی دے 3 پیسے ناجائز طریقے نال کھا لے، 3 پیسے، میں 3000 دی گل نہیں کر رہا ہوں، توجہ کرنی ہے، میں 3 لکھاں دی گل نہیں کر رہا ہوں، 3 کروڑاں دی گل نہیں کر رہا ہوں، صرف 3 پیسے کسی بندے نے اگر ناجائز کسی دے دبا لے، اعلیٰ حضرت کا فتویٰ ہے، آپ فرمانے نے انہوں 700 مقبول با جماعت نمازہ کدے بدلے جدیڑیاں پہ جانیاں، 700 مقبول با جماعت نمازہ 3 پیسے دبان والے نو دیڑیاں پہ جانیاں۔ اج تے بھائی بہنہ دا حق کھا کے دبا کے بیٹھے، مامے یتیم پانیاں دا حق دبا کے بیٹھے، چاچے یتیم بھتیجیاں دا حق دبا کے بیٹھے، لوگ قرضہ لے کے دبا جانن اور بڑے مطمئن پھردن کہ انہوں تے یاد ہی کوئی نہیں، نہ کہ بھائیہ انہوں یاد نہیں کہ انہوں تے یاد ہے نا۔ فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ قیامت دے دن اگر رائی دے برابر کسی نیکی کیتی ہوئی وہ بھی سامنے آ جائے گی، اگر رائی دے برابر کسی کا گناہ آیا وہ بھی سامنے آ جائے گا۔ میرے بھائیوں اور دوستو، ایک سیب کا حق بخشوان وسطی 12 سال دیاں گولیاں، بزرگ آخر پانی دے وہ پانی دے، وہ آخر صفائی کر تو صفائی کرے، وہ آخر گوڑی کر گوڑی کرے۔ ایک دن مہمان آ گئے باغ دے اندر تے انہاں بزرگاں نے اس بچے نے بلایا، فرمایا پتر اور آمین مہمان آئے تے جا سیب توڑ کے لایا، انہاں نو سیب کھلانے۔ تے اے نوجوان گیا تے سارے کچے پن کے تے ٹریچ رکھ کے تے لایا، تے بزرگوں نے بڑا غصہ آیا، انہاں کیا خدا نے بندیا 12 سال ہو گئے تو باغا چ کم پیا کرنا، تینوں اجے تک یہ نہیں پتا چلیا بھئی پکے کیڑے تے کچے کیڑے؟ آئے ہائے 12 سال ہو گئے نے گوڈی کرنے تینوں اجے تک یہ نہیں پتا چلیا کہ کچے سیب کیڑے پکے کیڑے؟ اس نوجوان نے کیا خوب جواب فرمایا، آدھا بابا جی میرے کو قسم لے لو میں تے 12 سال دے اندر ایک واری بھی بوٹیاں وال تک
نظر اٹھا کے نہیں ویکھیا اجے تک ایک سیب دی سزا پیا بھگتدا وا مینوں تے یہ نہیں پتا سیب دا بوٹا کیڑی جگہ دے کچے کیڑے تے پکے کیڑے میرے گرامی قدر احباب 12 سال دی ڈیوٹی مکمل ہوئی نوجوان بابا جی کو لایا ہاتھ بن کے کھڑا ہو گیا حضرت صاحب ڈیوٹی مکمل ہو گئی ہے فرمایا ہاں پتر تو 12 سال مکمل کر لین ہن مینوں دسو تہاڈی دوسری شرط کی ہے فرمایا دوسری میری شرط ہے میری ایک بیٹی ہے جڑی اکھوں انی ہے کنوں ڈوری ہے تے منہ گنگی ہے اور ابا جے چل نہیں سکتی اودے نال نکاح کرنا پڑے گا اودے نال شادی کرنی پڑے گی میری دوسری شرط ہے نوجوان نے سنیا آدھا بابا جی اے دسو اگر میں دوسری شرط پوری کر دیا مینوں سیب کا حق معاف کر دو گے فرمایا ضمانت دینا تینوں معاف کر دیا گا آدھا کوئی گل نہیں میں زندگی اوکھی سوکھی کٹ لواں گا گزار لواں گا مینوں تہاڈی شرط قبول ہے بابا جی نے اس نوجوان دے نال اپنی بیٹی دا نکاح آپے پڑھایا اور ایک کمرے کی طرف اشارہ کر کے آیا اندر چلا جا تیری بیوی تیرا انتظار کر رہی ہے اے نوجوان جو ہی کمرے دے اندر داخل ہوا حیران ہو گیا ہکا بکا ہو گیا ایک نوجوان خوبصورت خاتون جڑی دیکھ رہی ہے اکھاں نال اور کمرے کے اندر بیٹھی ہے جو ہی دیا نگاہاں اس بچی تے پیا تے دوڑتا دوڑتا خوف دی وجہ تو واپس آیا کہ شاید میں کمرہ بدلنے آئے میرے کو کمرے دی غلطی ہو گئی ہے بزرگ سیل دے اندر بیٹھے سن کمنیا انہاں دے پیرا دے اندر بہ گیا تے انہاں نے کمیا تے ہاتھ رکھ دیا کہ میرا پتر کی گل ہے کیوں لرز رہا ہے کیوں خوف زدہ ہے بابا جی لگتا ہے غلطی ہو گئی ہے میں غلطی نال کسی کمرے دے اندر چلا گیا اور میں خوف کی وجہ تو نکلیا اور اتنی تیزی نال نکلیا کہ دروازے دی چوکاٹ نال میرا سر زخمی ہو گیا ہے خون پیا رشتہ ہے اجے تو ایک سیب دا حق نہ پیا نہیں پیا پورا کر سکنا تاکہ قدرے دوئی غلطی کے اندر پھنس نہ جاؤ کسی دوئے جرم کے اندر گرفتار نہ ہو جاؤ تے بزرگ کہ میرا پتر گھبرا نہیں اوہی تیری بیوی او جڑی تکیہ اوہی نوجوان آدھا سرکار تساں جڑیاں نشانیاں دسیاں فرمایا او نشانیاں میں سمجھانا میں آکھیا سی کنوں ڈوری ہے اس دا مطلب ہے اس نے آج تک کسے غیر محرم دی آواز نہیں سنی چلو مہربانی تہاڈی نہ بولو میں جڑا کیا سی گنگی ہے انہیں آج تک کسے غیر محرم نال گل نہیں کی تھی میں جڑا کیا سی او انی ہے نابینی ہے ادا مطلب اے ہے اج تک اس نے کسی غیر محرم نہیں نے کیا اور جڑا میں کیا ابا جے معذور ہے او نوجوان میرا پتر اج تک باپ دی چوکھٹ نو چھوڑ کے گھر باہر نہیں نکلی اوہی تیری بیوی ہے اوہی تیری زوجہ ہے اوہی تیری اہلیہ ہے میرے بھائیو ایسی نیک سیرت خاتون دی شادی پھر کدے نال ہوئی الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اللہ فرماتا ہے نا پاک مردہ وستی نا پاک عورتہ پاک باز مردہ وستی پاک عورتہ نیک مردہ وستی نیک عورتہ اس نیک سیرت خاتون دی شادی اس نوجوان دے نال ہوئی جنہیں ایک سیب دا حق بخشوان وستی 20 سال دیاں بوڑیاں نو قبول کیتا 20 سال دیاں مزدوریاں نو قبول کیتا پھر اس جوڑے نو اللہ نے بیٹا جڑا دیتا وہ پھر عام بیٹا بھی نہیں ہو سکتا پھر ہن میں نالان لگا اس بیٹے دا اس پاک باز خاتون اور نیک سیرت مرد نو اللہ نے اس جوڑے نو اللہ نے بیٹا عطا فرمایا جنہوں دنیا عبد القادر دے نام نال یاد کر دی ہے جنہوں اج بھی اسی غوث اعظم کرے غوث اعظم امام
तुका वन्नुका जलवे शान कुदरत पेला। सारी जिंदगी अल्लाह रसूल की ताबेदारी में गुजारी, दीन की खिदमत में गुजारी, उम्मत की इस्लाह में गुजारी, मखलूक खुदा नाल अल्लाह की रजा वस्ती प्यार की। हुजूर गौसे पाक पीरे पीरा मीरे मीरा सैयदना शेख अब्दुल कादिर जीलानी महबूब सुबहानी अल हसनी वल हुसैनी नानका भी उच्चा ते दादका भी उच्चा। मां भी मैं तुहानू सुना दी है ते बाप भी तुहानू सुना दिता है ते फिर भी तुसी ना बोलो ते फिर मेरा ख्याल है मैनू कल्ले नू बोल लेना चाहिए कि तू तोता पोता सखियां दा, तू तोता पोता। सारा मजमा बोलेगा तो मैं आगे पढ़ूंगा, नहीं तो मैं अगला वाकया शुरू करने लगा हूं। तू तोता पोता, तू तोता पोता सखियां दा, तेरे घर दियां रीसां कौन करे, जिथे आके खांदे शाह हो गदा उस लंगर दियां रीसां। नानका भी आला ते दादका भी आला। सारी जिंदगी आपने उम्मत नू तबलीग दे अंदर गुजारी। मां ने बचपन दे अंदर बगदाद भेजी छोड़िया, जा मेरा पुत्र नाने ना दीन पढ़ के आ। फिर नाने ना दीन पढ़िया ते फिर ओ वक्त भी दुनिया ने तकिया। आप मिंबर ते बैठे होने सन ते 70-70 हजार दा मजमा सामने होंदा सी। ये वो जमाना सी बिजली नहीं सी, लाइट नहीं सी, माइक नहीं सी, साउंड नहीं सी। जिस तरह अगली सब दे लोगों के कान तक आवाज जाती सी, इसी तरह पिछली सब दे लोग भी आपकी तकरीर नूं सुनते सन। ये आपकी जिंदा करामत सी मेरे भाइयों और दोस्तों। और तकरीर नूं आपने तकरीर समझ के नहीं कीता, उम्मत का दर्द समझ के कीता। एक होंदा तकरीर नूं तकरीर समझ के करना, एक होंदा उम्मत का दर्द समझ के करना। भाई सरकार दी उम्मत दोज़ख न जाए, अल्लाह दे नबी दी उम्मत दी सलाह हो जाए, लोग सीधे राह चल पवन, लोगों को हिदायत मिल जाए। एक होंदा तकरीर नूं तकरीर समझ के करना, और एक होंदा उम्मत दा दर्द दिल दे अंदर रख के खिताब करना। जदों उम्मत दा बंदे दे दिल दे अंदर दर्द आ जाए ना, फिर तकरीरां दे अंदर लोग खलो के तौबा करदे, फिर दर्द होंदा, फिर लोग माफिया मंगते। सरकार तौबा साड़ी आइंदा तो बाद 5 नमाजा पढ़ा, साड़ी तौबा आइंदा तो बाद पक्के रोजे रखेंगे। आप 3 तकरीरें फरमाया करते थे। एक तकरीर आपकी इतवार वाले दिन सुबह, एक तकरीर आपकी जुमे वाले दिन सुबह, और एक मंगल वाले दिन रात को करते थे। और इतनी लगन सी आपको अपने काम नाल। अल्लाह अकबर। एक वक्त ऐसा आया कि तकरीर तैयार है, महफिल भी तैयार है, उधर बच्चे का जनाजा भी तैयार है। ये सोहना मेरे दुख विच राजी कि मैं सुख नो चुले पावा। मुरीदा में खादमा ने बच्चे को गुस्ल दिलाया, कफन पवाया, तैयार किया, चार पाई के रखा। जनाजे दे ऐलान का टाइम आ गया। उधर वही टाइम जनाजे का है, वही टाइम महफिल का भी है। एक मुरीद आपकी बारगाह के अंदर आया, आके कहता हजरत साहब बच्चे को कफन पवा दिता है, गुस्ल करा के तैयार कर दिता है, हुण मसला बन गया है। फरमाया केड़ा मसला? जनाजे का टाइम भी वही है, थोड़ी तकरीर का टाइम भी वही है, मेहरबानी करो तकरीर का टाइम बदल लो ताकि असी जनाजा पढ़ाइए। आपने फरमाया ना ना, अल्लाह जानता सी कि बंदे आए ने सैकड़े हजारों की तादाद के अंदर अपने नबी का दीन सुनने वास्ते, ते अल्लाह ने उस टाइम इजराइल नूं भेजा है। जदों कादिर राजी है ते अब्दुल कादिर क्यों नाराजी है? हजरत साहब
پھر کرنا کیا ہے؟ فرمایا کچھ نہیں کرنا، تسی میرے بچے دی میت نو اٹھا کے محفل دے اندر لاؤ تے میں اپنے پتر دے سامنے 4 تکبیراں پڑھ کے جنازہ پڑھا دیاں گا تے تسی 4 پائی لے جاؤ، خدا رسول دے سپرد کریو تے میں منبر تے بیٹھ کے نانے دی امت نو نانے دا دین سکھاواں گا۔ میرے بھائیو جلدی جلدی جنازہ پڑھایا، لوگ قبر دے اندر دفنان لے گئے، اور آپ نے اس دن بھی تقریر نہیں چھوڑی، اس دن بھی آپ نے تقریر فرمائی، نبی دی امت نو سرکار دا پیغام دیتا ہے، کرامی قدر آباد مخلوق خدا نال اللہ دی رضا دی خاطر پیار کیتا، کسے لالچ دی خاطر کسے بندے نال پیار کرنا ہوئے، اللہ رسول دی رضا دی خاطر کسے انسان نال پیار کرنا اے ہوئے۔ ایک دن دریائے دجلہ دے کنارے آپ کھڑے میں، ایک غریب چلدیا چلدیا آیا، آکے آپ دے سامنے رون لگ گیا، آپ نے رون دی وجہ پوچھی، آگا حضرت صاحب اے غریبی رون والا عنوان ہے، اے غریبی ہے ہی رون والا موضوع، کئی روگ آگا روگ محمد جس کا نام غریبی کنڈ وڑا کے لگ جاندے میں سب رشتہ دار قریبی۔ کیا ہویا میرا بیٹا کیا ہویا؟ فرمایا میں جیب وچ کرایہ کوئی نہیں سی، میں کشتی دے اندر بیٹھا، ملا نے میرے کول پوچھیا کرایہ ہے یا نہیں، میں کہا یار کرایہ تے کوئی نہیں، میں دے کن وچ جا کے گل کیتی، تو میرا محلے دار ہے، ہن جیب وچ کوئی نہیں، تو مینوں جاننا ہے میں تینوں جاننا، میں گھر جا کے تینوں پیسے دے دیاں گا، ہن مہربانی کرتے مینوں سفر کرواؤ۔ انہیں آکیا میں مفت خورا وستی کشتی نہیں بنائی، مینوں بازو تو پکڑ کے سارے بندیاں نے سامنے انہیں لا چھوڑیا، یا غوث اگر مینوں نہ لے جاندا مینوں دکھ نہیں سی ہونا، مینوں سارے محلے دے سامنے انہیں ذلیل کیتا ہے، سارے محلے دے سامنے مینوں بے عزت کیتا ہے، مینوں بڑی سخت تکلیف ہو رہی ہے۔ سرکار غوث پاک نے اودے آنسو میں کے ادا رونا سنیا، آپ گھر گئے 100 دینار لے کے آئے، ملا نے بلایا، بلا کے فرمایا اے 100 دینار عبدالقادر کو لے لے، آئندہ تو بعد کسے غریب نو کشتی چپار نہیں کرنا، جدے کو کرایہ نہ ہوئے کرایہ جانے عبدالقادر جانے۔ تے اے نہ سمجھی پیسے اے جڑے میں دے چھوڑے، نا نا مک جاون نا تے مارا کر